آدم گھر راجے دے جمیا، ایہہ سچ زبان بیٹھی ماندار دی واری۔ محمد کرمے دا نانکیے گوندل ساڈے نیں آئے، جنہاں فوج نادر شاہ دی ونڈ وزیر آباد نوں وکھواڑی۔ ایہہ دبی والی چجواڑے توتلی لامے آئے، جوڑ مقابلہ گوٹیاں دے سنو دروڑ کھڑکاری۔ نارد نوں ہاکاں، فقیر مستانے آکھیا، بیلیو، میں نہ گڈی او لگدی، نکل جاندی چوٹی او کڈھ کے لاٹاں۔ آ شیخ سائیں نے شامی بوہے توں لنگھدا، ہنجے مار کے ڈاکاں۔ میں تے آہنا لڑ پواں، مار مغلاں ساہنے دا گھتیے۔ ڈھک پویے وڈھ کے او جندرے تے تاکاں۔ فقیراں دا وسن شریکاں دا اوکھا ہوندا۔ اگر لکھیاں جاسن ڈھی براتاں، تساں دھمی ستاری ہو جانا، میں وچ پیڑاں دے باساں۔ اوئے جوڑ شیخ سائیں نے تے ڈر زیادہ دا۔ اے کھا لگی اے جا کے کالی آوازاں۔ جوڑیاں آگیاں دے اُتے جوڑ مقابلہ آئے۔ کئی کیا کیا دسو ہن میں کوڑ کیہڑے بھلا جا کے آکھاں۔ نارد اٹھیا لمبا بال کے ڈانڈ دا۔ زیادے راجے دے آکھیا، سوئنیاں ویر بوہیاں دے بھیڑے ہوندے نیں۔ لما دسدا پدھ نوان دا۔ میں تیرے ال دھیاں میمے والا ٹور کے گلیاں توں ککھ نہ جاتا شان قرآن دا۔ اساں بھراواں ہک دے رس جانا، تین کیہڑا ڈی سی لڑ ملتان دا۔ ولا جا ڈاراں توں شیخا، لڑنے لامے وی آئیا ملک جہان دا۔ شیخ سائیں نے آکھیا، زیادیا میں دھڑے دا پکا، مغلے ساہنے دے دتی بیٹھا قول زبان دا۔ گلاں کیتیاں توں ہٹ نہیں جانا، ساں ناصر فخر نہ اپنی جان دا۔ زیادے آکھیا، دھمی مڑ بولاں بہہ جانے، آویں او ساما لیسی جوڑ سمیان دا۔ پتہ راٹھاں دا ضرور لگنا، جس ویلے کوڑی والے تے جا بدھا پیڑ میدان دا۔ جوڑ شیخ تے ڈار دا، جو متھرا نگری جوڑ گجری تے کان دا۔ ایہہ جیویں او جوڑ بنیا وکھا گجری تے کان دا۔ زیادے آکھیا سی راج راٹھاں کدوں آ بہہ کے لڑنا اے۔ یا سویلے مور چھڈیے دا کروان دا۔ اوئے دلی ہن کوئی مقابلہ اے، والا ولا نوں چھابا لاندا اے، کہیں دی لام۔ نارد اٹھیا لے کے وائیاں، وچ بازار دے رامواں نے کھڑیاں۔ نور شاہ سید متی سائیں نے ڈھیر سمجھائیاں۔ آکھیا بولاں تے نہ جا تے رب نوں نہیں بھوندیاں ڈھیر اچائیاں۔ شیخ سائیں نے آکھیا میں ڈار شاہ جی لتاڑ چھڈے، چھڈیو ڈنگاں دے کار تلائیاں۔ سید آکھیا اج بولاں تے گیوں تے انج ہو جانے، جیویں اگے کھڑک سنگھ نوں رامے مجھی دیاں دھاراں جا چگائیاں۔ اج بولاں تے گیوں تے انج ہو جانے، جیویں لکھوکیاں بھٹیاں کرم چند اوڑے نوں ککی گھوڑی دیاں واگاں دودھ دے جا کے توڑ نپائیاں۔ ایہہ جوڑ شیخاں تے ڈاراں آئے۔ اوئے جیویں آئی ہن متھا لکاں لالیاں دا، چناں دے اُتے کر گئے جنگ لڑائیاں۔ ایہہ اندر دی اندرے رکھی ہویا نور محمد دا۔ ایہہ جیہڑیاں او کڈھیے جاندیاں نوں پرائیاں۔ اج جوانگڑیاں سائیں نے رساویاں، او لکھیاں مالک دیاں کیہڑے موڑ وائیاں۔ کنارے اٹھیا ڈانڈ ابھار کے۔ سوئی نے ہک ناہی منی، سید متی رامواں نے پئیاں دتیاں وچ بازار دے۔ سوئنیا نہ جا بولاں تے، جتی ہوئی بازی باسیں، ہار کے ڈاراں لڑ پونا۔ اوہناں تینوں جاندیاں چھڈنا اے مار کے۔ شیخ سوئنے آکھیا، شاہ جی۔ ہاں، شیخ سوئنا آہدا، شاہ جی، میری وی کھالی شینہہ دی اے، نالے ڈاڈھے نیں دل بگھیاڑ دے۔ ایہہ سیاں دا آکھیا والے رابطیاں اے، ہوڑیاں توں لڑانا اے۔ او کہ نہ بولنا ملاقات دیاں اے۔ اے تیرے رنگیے کیتی ہوئے، لاد سدھانے ٹلے ونڈ گئے پار دیاں اے۔ کئی موقع دا شیخ نوں اوہن جوگڑی صاحب جانو کیتی او سنو دوا کام غفار دے۔ نارد نوں پھیرے، سوئی نے ہک وی نہیں منی، سید پئے ڈھیر کیتے نیں جھیڑے۔ نہ جا، آکھے لگ جا میرے، جاندیاں تینوں ڈاراں مار گھتنا۔ ہلوں تروڑ تروڑ کے کھاسنی بیرے۔ سوئنیا ساڑ سوکن دا مندا ہوندا، او شریک سجن ہوندے نیں کیہڑے، کدی لگیاں نوں بوڑ چھڈیندے نیں، پچھوں گھت کے کپر نوں بیڑے۔ شیخ آہدا، شاہ جی، میرا دل بگھیاڑ دا وانگ شینہاں دے نیں جیرے۔ اج میں راٹھی داخل نہ ہوندا، جے کدی بولاں توں دھراں نہ پیر پچھیرے۔ ایہہ سیاں دا وی اوڑے توں نرانا اے۔ نیت پرایا بولن گتنا اے داڑھی پیڑی۔ آج تینوں کھانا بیڑا بننا اے۔ اوئے ساتھ کسے نہ سندے تیرے آئے۔ شیخ نوں جوگنی ساویاں نوں آئے وئی ہن جگتر چھوٹ جا کے پھر۔ نارد اٹھیا لائے تواراں۔ ساڈیاں ستویاں مندا ڈاراں دا پھیری با جوڑیاں موگیاں تے جا جڑیا۔ جیہدے وچ ملک میرے دے ڈار کڈھ لین گن کے 12۔ زیادیاں شریک اچا آ گیا لڑ پویے، گھتیے رب سچے تے ڈالاں۔ زیادیاں آکھیا لڑنا کم وریاماں دا ہوندا۔ ایہہ گانے ہوندے نیں ہتھ سکاراں۔ ڈار ٹولیاں بن کے بہہ گئے، آؤندیاں شیخاں دیاں مل گیا نی ماراں۔ مغلا بہیا ہووے کھا میرا پوڑی، منشی مغلے ساہنے دے دا گھوڑا دروڑی جاندا۔ او نیڑے دسدا رامو آنا، آکھے سوئنیاں بہول متھیلیا، کھانوں میرو وی سیا، اج اخیر دے ترائے بول بیٹھے پئے۔ جٹ نوں ڈاراں دیاں جاؤنا آ کباراں۔ آکھیا پوڑی بھیڑ ہونا کوئی نہیں، مینڈور اتے بہہ کے کرنیاں نو عیش بہاراں۔ مراد چریڑے کئی دیگاں چاڑھیاں نیں، کڑاہیاں کیتیاں سو کول بدھیاں پئیاں نال بوتلاں دیاں پالاں۔ اس ویلے رامواں نے شیخ ڈھول چا ماریا، چڑھے کر کے قائم ہتھیاراں۔ مغلے چریڑے دی ڈاری توں گھس وگے، سوئینے آکھیا معلوم ہوندا اج ویرو خیر نہیں ہونا۔ بھائی منہ وی کھاؤنا سگویاں ڈاراں۔ ہن بھائی شیخ ذرا ہک نہیں ڈولے، جوڑیاں موگیاں توں لہہ پئے، مار کے وانگ بکاں دے چھالاں۔ شیخ سوئینا موہرے بھجے تے جنبے ڈانگ نوں، نعرے کردا وانگ علی دیاں پہلواناں۔ سد کے ڈار زیادے آکھیا، ہن وی ویلے بھڑیا ککھ نوں جاتا ساڈے لنگ نوں، بیلی آسے وے جیل دیاں رل کے کڈھ دیواراں۔ بلینی ڈار دی آؤنی شیخ دی، او جویں بکرے تے کیتا چھٹ بگیاڑاں۔ سوئینے ماری نال دلیل دے واری، ڈار توں گھس گئی، جویں راٹھاں دیاں دھکیاں جاندیاں نیں واراں۔ ہٹیا ڈار تے گھتیا بار پباں تے چھوی ماری، اوئے سر سوئینے دا وڈھ کے کر گئی دوویں پھاڑاں۔ چھوی دا لوہا فولادی، اتے کیتا کسب لوہاراں۔ اپڑے ڈار دی انج نشانی، جویں دائم دھاری دے ماری آئی تحصیلدار نوں، آ ڈھے گیا کولوں مٹھی کر لئیاں ذیلداراں۔ ایہہ سوئینے دیاں دا پوجراں دیاں۔ ہن ہندوآن دیاں وڑیاں دعا، مغلاں دیاں بھج کے واراں۔ جمیاں لاکھ رحمتاں تین زیادیا، گلاں دیاں تے پورا لا گیا اے۔ حلال کر چھڈیاں نی مالاں دیاں وتر دھاراں۔ ایہہ رقبہ ساڈے۔